اساں تاں اصحاب نو من دے ہیں اساں تاں اصحاب اسی تائیں تاں اصحاب نو من دے ہیں اے جو ہن اصحاب نبی دے اساں تاں اصحاب نو من دے ہاں اے جو ہن اصحاب نبی دے اگلی گل جدو اپنا ویر نبی آکھے ہے تو حبدار علی دے ایسا جدو اپنا ویر نبی آکھے جدو اپنا جدو اپنا ویر نبی آکھے نبی آکھے ہاں ہے تاں حبدار علی دے تاں حبدار علی دے ہے تاں حبدار علی دے جڑے بہ گئے یار دے قدماں وچ بولو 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 تے جڑے بہ گئے یار دے قدماں وچ او بن گئے شاہ دھرتی دے اوے بن گئے شاہ دھرتی دے تے یہ طاہر پاک نبی نو پیارے یہ پیارے ذات جلی دے نعرہ جو نہیں آیا مل کے یہ طاہر سبحان اللہ یہ طاہر پاک نبی نو پیارے یہ طاہر پاک نبی نو پیارے یہ پیارے ذات جلی دے آنکھو ذرا سبحان اللہ تے پہلی گل جدو سائیں دے پیر دی خاک دا رتبہ جدو سائیں دے پیر دی خاک دا رتبہ ہے عرش عظیم تو آلہ ہے عرش عظیم تو آلہ 23 سال حضور دے نال رہے ہر یار عظمت والا 23 نال حضور دے نال رہے ہے ہر یار ہے عظمت والا تے جدی نظر ایمانی پیا کا دے جدی نظر ایمانی پیا کا تے او دا عرش بھی ہے متوالا او دا عرش بھی ہے متوالا تے او دا بعد نبیاں دیتا ہے سب تو شان نرالا آنکھو ذرا سبحان اللہ ایک نعرہ سناؤ تو میں شروع کرا بھائی
جنتی صحابہ سارے جنتی جنہاں دا قیدہ چاہ کے آکھو جنتی صحابہ سارے جنتی جنتی صحابہ سارے جنتی فرما ذات الہی جنتی صحابہ جنتی فرمایا ذات او جنت بنان رب نے او جنت بنان رب نے جنت بنان رب نے جنت صحابہ لئی بنائی او جنت بنان رب نے جنت صحابہ بنائی اے جنت صحابہ سارے جنتی الہی جنت صحابہ سارے جنتی کیڑی قربانی جڑی دیتی نہیں صحابہ نے نہیں بولنا بولو نا کیڑی قربانی جڑی دیتی نہیں صحابہ نے کیڑی قربانی جڑی دیتی نہیں صحابہ نے کیڑی تعمیل جڑی کتنی صحابہ نے کیڑی تعمیل جڑی کتنی صحابہ نے کیڑی تعمیل جڑی کتنی صحابہ او توڑ نبھائیاں لکے یاریاں توڑ نبھائیاں لکے یاریاں توڑ نبھائیاں لکے یاریاں توڑ نبھائیاں لکے یاریاں جان پا میں سولی تے چڑھا او کتے اگمو بس بدل نہیں دو نعرے زیادہ نہیں پھٹ ویسے جان دے ہو نا صبح تو شام تک کھاندہ ہے آکو سبحان اللہ اللہ اے ہاضمہ قبول فرما ہے آنکھوں چکے ذرا سبحان اللہ بلند آواز سے بھائی توڑ نبھائیاں لکے یاریاں توڑ نبھائیاں لکے توڑ نبھائیاں یاریاں توڑ نبھائیاں یاریاں جان پا میں سولی تے چل اے جنتے صحابہ سارے جنتے فرمایا ذات الہی جنتے صحابہ سارے بے شک راشیں دون صحابہ اچھا کہ گزرا سبحان اللہ بے شک راشیں دون صحابہ بے شک راشیں دون صحابہ ہوم المفلح ہون صحابہ ہوم المفلح ہون صحابہ ہوم المفلح ہون صحابہ او ایو ہن کھتی سرکار دی ہن کھتی سرکار دی ہن کھتی سرکار دی یہی منافت کمائی توجہ ہے ماشاءاللہ توجہ جی سبحان اللہ اگر سن بھائی تیرے ایمان تازہ کرا جی میں کوئی نبی نہیں بعد میرے آقا دے بڑی پیاری بات ہے بھائی جی میں کوئی نبی نہیں او بعد میرے آقا دے آقا دے آقا دے آقا دے بعد میرے آقا دے جی میں کوئی نبی نہیں بعد میرے آقا دے جی میں کوئی نبی نہیں بعد میرے آقا دے جی میں کوئی نبی نہیں بعد میرے آقا دے میں کوئی صحابی نہیں بعد صحابہ دے میں کوئی صحابی نہیں
بعد صحابہ دے میں کوئی صحابی نہیں بولو میں کوئی صحابی نہیں بعد میں او غوث کتب بن سکدے غوث کتب او کتب بن سکدے غوث کتب بن سکدے ہاں غوث کتب بن سکدے غوث کتب بن سکدے ہونی نہیں صحابہ تائیں رسائی سبحان اللہ خلافت نارا پھر لوایا ٹھنڈا کر دیجئے ایمان تازہ ہو رہا ہے ہاتھ چاک سبحان اللہ کو سنا بھائی منوال والو عرض پہ کرتا بھائی دین دا گلشن پاک صحابہ ہائے ہائے او دین دا گلشن پاک صحابہ پاک صحابہ صحابہ پاک صحابہ دین دا گلشن پاک صحابہ دین دا گلشن پاک صحابہ توجہ ہوئے دا گلشن پاک صحابہ او دین دا گلشن پاک صحابہ جس دا مالی شاہ طیبہ جس دا مالی شاہ طیبہ جس دا مالی شاہ طیبہ سارے ہی صحابہ خوشبو بولو اے بولو او سارے ہی صحابہ خوشبو ہے سارے ہی صحابہ خوشبو ہے سارے ہی صحابہ رشنائی ہائے ہائے ناراض نہیں ہونا میں قرآن و حدیث کی بات کر رہا شان صحابہ پوچھ قرآن تو توجہ ہوئے شان صحابہ او پوچھ قرآن تو قرآن تو قرآن تو شان صحابہ پوچھ قرآن تو کس تاریخ روی بے ایمان تو کس تاریخ روی بے ایمان تو کس تاریخ اور اب جدو راضی صحابہ تے عرب جدو راضی صحابہ تے کافی قرآن دی گواہ مہربانی بھائی شیر جنگل دے ادب کریں دے او شیر جنگل دے ادب کریں دے شیر جنگل دے ادب کریں دے شیر جنگل دے ادب کریں دے جنگل دے ادب کریں دے شیر جنگل دے آیا شیر جنگل دے ادب کریں دے زلزل بھی انہیں روک بکھیں دے روک بکھیں دے زلزل بھی انہیں اور رکا چم نیل ان چلیا
چم رکا من عمر نو عمر درازو بھی تے شالہوں میں عمر دردی اس عمر دے در تے لکھاں دی وہ میں ویکھی عمر سمر دی تے اس عمر دے شان حسین تو پچھ اوے گھر عمر دے تھی ہے دردی حیران ہے طاہر باج عمر دے او کی میں پئی ہے عمر گزر نعرہ آنکھو ذرا سبحان اللہ بھائی اپنا شیر جنگل دے ادب کریں دے جنگل دے ادب کریں او شیر جنگل دے ادب کریں دے شیر جنگل دے ادب کریں دے سلسل بھی نے روک بکھیں دے سلسل بھی روک بکھیں دے سلسل بھی روک بکھیں اور کا چم نیلے چلیا اے رکا چم نیل چلیا کمینی ربانی بچ آئی رکا چم نیل چلیا رکا چم نیل چلیا کمینی ربانی بچ آئی جنتی صحابہ سارے فرمایا ذاتیں توجہ بھائی چین افریقہ اور روم ایران تائی بڑی پیاری بات ہے بھائی چین افریقہ روم ایران تائی چین افریقہ تائیں کرد جہاد دائے ہندوستان تائیں کرد جہاد بولو تائیں کرد جہاد ہندوستان تائیں کرد جہاد آئے او کلمہ پڑھایا ہے رسول دا ہائے او کلمہ جی ایک کلمہ پڑھایا ہے حضور دا کلمہ پڑھایا ہے حضور دا شمع توحید دی جلا جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنتی صحابہ سارے فاتح کئی ملکان دے غازیاں شہیدانوں بولو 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 بھائی فاتح کئی ملکان دے غازیاں شہیدانوں فاتح کئی ملکان دے غازیاں شہیدانوں بھیجئے سلام لکھا آقا دے مریدانوں بھیجئے سلام لکھا بھیجئے سلام لکھا آقا دے مریدان او کر کے نفاذ اسلام دا کر کے نفاذ اسلام دا کر کے نفاذ اسلام دا رل شیر بکری چرا نعرہ پہ سبحان اللہ بولو زورا ماشاءاللہ آگے سن بھائی تیرے مان تازہ کرا بھائی بادل انبے یا صدیقے بادل انبے یا صدیقے بادل انبے یا صدیقے بادل انبے یا صدیقے بادل انبے یا
دیکھے پھر عمر اس ماتا کے پھر اس ماتا کے پھر عمر اس ماتا کی او چوتھی خلافت علی اے چوتھی خلافت علی ہاں چوتھی خلافت لی کیتی ہے جوان حق دار سارے یار نبی نو پیارے پر یار غار دیں کیا کہنے او جن منگیا لڑکا بیدا پھڑ گئے اس عمر جرار دے کیا کہنے تے جدہت محبوب دہت بنیا جدہت محبوب دہت بنیا عثمان دے پیار دے کیا کہنے تے جنو طاہر آقا پیر کبے حیدر قرار دے کیا نعرہ ایمان تو ہو رہا ہے سبحان اللہ بولو ماشاءاللہ بہت عاشقاں عشق دے دعوے کیتے تے صدیق تے صدیق دا عشق کمالے طاہر یارے غار ولید دراسن لوگ مثالیں ارے عشق بہاریاں آن دلائیاں تے دیتا کھردہ سارا مارے تے ہاں اتنا پکا تو سیدھا او ستا آج بھی رسول دینا حضور دا روزہ جنت جنہ زکیدہ حد چاہ کے نبی دا روزہ آنکھو چاہ جڑے بیمار ہو او نہیں جڑے صحت مند ہو آنکھو نبی دا روزہ حضور دا روزہ ایک ساتھی میرا دیوانہ پروانہ پنڈی تو آیا ہے اسلام آباد تو کہندہ طاہر صاحب اے ضرور سناؤ او دی ذات نو من تے صفات نو من موجزات نو من کملات نو من گلبات نو من او دی ساری پاک جماعت نو من او دی ذات نو من تے صفات نو من موجزات نو من کملات نو من گلبات نو من او دی ساری پاک جماعت نو من ساری پاک جماعت نو من او دی آل نو من اولاد نو من ہاتھ چاکے کو منیا بھائی او دی آل نو من او دی آل نو من اولاد نو من او دی آل نو من اصحاب نو من ازواج نو من تے کوئی ایک نہیں چار بنات نو من کوئی ایک نہیں چار بنات نو من تے گل عرش تے رب نل کی دیاں سن معراج والی اس گل عرش تے رب نل کی دیاں سن معراج والی اس رات نو من تے ہو دی روزے اقدس بچ طاہر اوے بندہ بن بن پاک حیات نو خوش بیٹھے ہو تسلسل ہے موج ہے سبحان اللہ کو اچھیا کو ذرا ہائے بہت دور لے کے جا رہے ہیں صاحب کون دتیاں کلیسے آندے بچ آزانا
کلیسا سمجھو کلیسا ہو دتیاں کلیسیاں کلیسیاں گرج گھر دتیاں کلیسیاں دے وچ آزانا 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 بچ آزانا دتیاں کلیسیاں دے دتیاں کلیسیاں دے نہ سنیا ازانا جن دیا اسمانا سنیا ازانا جنہ سنیا ازانا جن او جنہ دے مقابلے کفار نو جنہ دے مقابلے کفار نو جنہ دے مقابلے کفار نو ملی ہر جاتے پس پا بس کر دیں بس کر کچھ کہو ذرا سبحان اللہ نعرے کھلاؤ نا خلافت راشدہ جڑا ہولو بول سی وقت میں کچھ ہو رکھسا حق دا ولی قاضی مظہر مندے ہو حق دا ولی قاضی مظہر حق دا ولی حق دا ولی قاضی مظہر تیرا راہبر میرا راہبر تیرا میرا راہبر تیرا راہبر میرا او حب اصحاب و آل بیت دی اے حب اصحاب و بیت دی حب اصحاب و بیت دی دنیا دے دلہ تے بٹھا صحابتی آپس سے محبت آپس سے جان ساری بہت مشہور واقعہ جس طرح میں کلم بند کیتا ہے تے شیر پڑھ رہے ہیں ذرا غور کرنا غور ہے سنو ایک دوجے تو ہو قربان گئے کیڑے موقع دے بھائی ایک دوجے تو ہو قربان گئے ایک دوجے تو قربان گئے ایک دوجے تو ہو قربان گئے سارے ہی پیاسے دے پیاس چ جانگے سارے پیاسے دے پیاس چ جانگے سارے ہی پیاسے دے پیاس چ جانگے زندگی دے ہر ایک موڑ دے اور زندگی دے ہر ایک موڑ دے ہاں زندگی دے ہر موڑ دے سیرت نبی دی اپنا اوہ جنتی صاحب جنتی فرمایا ذات جنتی صاحب سارے جنتی فرمایا بعد نبیاں بعد رسول قدر سبحان اللہ بھائی بعد نبی بعد رسول بعد نبی بعد رسول اچیاں صحاب آدیاں شانہ اچیاں صحابہ آدیاں شانہ اچیاں صحاب آدیاں شانہ او باز ارشاد سرکار دا باز ارشاد سرکار دا
آواز ارشاد کردا او باز ارشاد کردا آقا دی حدیث میں سنا نعرہ گل مکا رہا تھوڑا یہ شیر ذرا ذوق نال سنو محرم الحرام ہے ہر طرف حسین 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 ہو رہی ہے حسین تیرا شان ودے سنی دا ایمان ودے آنکھو چھکے ذرا سبحان اللہ کرا ذکر میں اس شہزادے دا جد نانا پاک رسول حجا کے کرا ذکر میں اس شہزادے دا تے جد نانا پاک رسول فرزند جفاتے خیبر دا جدی امی پاک بطولے تے جد پیار سجدے نو تاہر ریدیندہ نانا تو نے آج کس گیا نال 72 بھامیں او نہیں کیتی بیعت قبولے آنکھوں جمل کرم سلام کر بل بل پیرانو آواز نہیں آئی چھکے آنکھوں با حسین جڑے مندیوں کرا جاوے کرم سلام کر بل بل پیرانو کرم سلام کر بل بل پیرانو اوہ کرم سلام کر بل بل پیرانو کرم سلام کر بل بل پیرانو کرم سلام کر بل بل پیرانو عقد نواسے آقا دیاں تصویرانو عقد نواسے آقا دیاں تصویرانو عقد نواسے آقا توجہ عقد نواسے آقا دیا تصویران شاباش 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 عقد نواسے آقا دیا تصویران او طاہر غلام ساری آل دا سبحان اللہ کہونا طاہر غلام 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 طاہر غلام ساری آل دا طاہر غلام ساری آل دا او طاہر غلام ساری آل دا حسن حسین دا شہدائی ابے ذوقے نعرہ نہیں آیا کوئی حال نہیں ہے جنو دل دے بویے جنو دل دے بویے بتنا لو دے نہیں حساب کتاب کری دے تے کرے یار طلب جے آنکھو در سبحان اللہ کرے یار طلب جے خون دی یارو پر خون دے جام دیوی دے کہ سچے عاشق عشق دی مستی وچی اوہن وانگ کباب تلی دے تے جڑ طاہر اندا ہو کے مردن اوہ نہیں مردین جی آنکھوں چمل کے واہ حسین اچھی آنکھوں واہ حسین چکوال تھی آواز جائے نہیں سننی ہے تو تیری آواز کربلا تک جائے پھر آنکھو ہو رکھو چھوڑی قسم نہ ظالم ظلمان دیو پیتے صبر دے جام حسین چھوڑی کسر نہ ظالم ظلمان دی تے پیتے صبر دے جام حسین اور یہ راضی رب دی مرضی تے
راضی رب دی مرضی تے دتے پتر تمام حسین تے خون مقدس دے بدلے اولائی جنت انعام حسین نہ مٹ گئے کوفیاں دے طاہر اور اسی روشن نام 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 حسین کرم سلام کر بلبل پیرانو کرم سلام کر بلبل پیرانو آقا دے نواسے آقا دیاں تصویرانو ہائے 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 نواسے آقا دیاں تصویرانو آقا دے نواسے آقا دیا تصویران طاہر غلام ساری آل دا طاہر غلام ساری آل دا طاہر غلام ساری آل دا حسن حسین شہدا اے جنتی صاحب سارے تی فرما ذات الہ اے جنتی صاحب سارے جنتی فرمایا جنت بنان والے رب نے او جنت صاحب لئی بنائی ربنا آتنا فی الدنیا کل قصیدہ پڑھسا نما پڑھسا لیکن چونکہ قصیدہ نما ہے تے کل بندے بھی نمے ہوئے تو سنہ ہو گیا ہے پرانے بندے واسطے قصیدہ پرانا تے نمے واسطے ٹھیک ہے نا تو سے رکنا کوئی نہیں ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار مولا کریم ان تک جو بیان ہویا تلاوت ہوئی ہے تقریر ہوئی ہے نظمیاں نعتویاں منقبت بیان ہوئی ہے صاحب آل بیت ذکر ہویا ہے اپنے دربار قبول فرما جن سوڑے مہربانہ نے میزبانہ نے اس شہر دے منوال دے ساتھیاں نے تعاون کیتا ہے اس پروگرام واسطے جدوجہد کیتی ہے کوشش کیتی ہے اخراجات برداشت کیتے ہیں تکالیف برداشت کیتے ہیں ایک ایک لمحہ قبول فرما ایک ایک لمحہ قبول فرما جو میں عرض کیتا ہے اللہ میاں قبول فرما جڑے تیرے بندے انی ٹائم تک بیٹھے نے ماشاءاللہ بڑی قربانی ہے بیٹھنا ہونتے موبائل دا دور ہے کس کول یعنی خارج کرن دا ٹائم بھی کوئی نہیں ہے تُسی خوش نصیب ہو تو انہوں مبارک ہوئے ایتے بیٹھنا خدا دے کر رہے سن دے رہے ہو اللہ تعالیٰ ایک ایک لمحہ ایک ایک لفظ قبول فرمائے مولا کریم جننے بیمار ہیں شفا کاملہ عطا فرما جننے پریشان ہیں پریشانیاں دور فرما اور ملک پاکستان دی حفاظت فرما امن و امان دا اس ملک نو گہوارہ بنا ہر انسان دی حفاظت فرما ہر مسلمان دی حفاظت فرما تے سانو 24 گھنٹے اپنا ذکر کرن دی توفیق عطا فرما اپنے نبی تے درود پڑھنی توفیق عطا فرما زندگی یہ نہیں ساڑی گزر جائے تے جو تو موت ہے رب العالمین اے امانت کلمہ علی جناب کو سنو واپس لوٹا دیں امانت وے کہ مرد وقت اس زبان تے جاری کر دیں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علی رسول خیر خلقہی محمد وعلا آلہ و اصحابہ و آل بیتہ اجمعین برحمتک یا رحمت خوش ہو اللہ خوش ہو